کپڑے جو غوث پاک دے دھوندا رہا ہے. حضرت سیدنا جنید بغدادی وصال فرما گئے، قبر میں گئے، فرشتے آ گئے، من ربو کا ما دینوں کا ما کنت تقول فی ھذا الرجل. آپ نے فرمایا پرانے سوال پھر لے آئے ہو. انہاں کے کی مطلب ہے؟ فرمایا جدوں پہلی واری سائیں پوچھیا سی الستو بربکم، اساں تدوں دا جواب دے کے آئے ہاں. فرشتیاں آکھیا اے دے اتے اجے بھی الست دی مستی تاری ہے. ہن جنہاں دے اندر ہی کالے ہون تے میں کی کراں؟